تے جو ایہہ پروگرام کردے نیں، فنکشن ہوندے نیں، دیکھی دے نیں، اسی باہر ہونے آں، ایہناں دے لائیو پروگرام دیکھی دے نیں۔ کیوں جی؟ بڑا مزہ آندا اے اور بہت اچھا فنکشن کردے نیں۔ السلام علیکم ناظرین، ویڈیو کے نیچے سرخ بٹن دبا کر چینل سبسکرائب کریں تاکہ ہماری نیو ویڈیوز آپ ڈائریکٹ دیکھ سکیں۔ چوہدری ریاض احمد ڈوگا صاحب تے چوہدری محمد نواز ڈوگا صاحب دے کزن ساڈے نال کھلوتے نیں، حاجی لیاقت صاحب، ایہہ ناروے ہوندے نیں۔ تے سپیشل جناب ایتھے ایہناں دے گھوڑیاں دے کولے آئے نیں۔ میرا خیال اے کہ ایہناں نوں بڑا شوق اے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ ایہناں وی رکھیا گھوڑا۔ تسی کوئی پیغام اپنا دینا چاہو؟ جی، پیغام دوستاں نوں، بھائیاں نوں پیغام ایہہ ہی اے جناب کہ سب توں پہلے تے گل ایہہ کہ چوہدری نواز، چوہدری ریاض، ڈوگا برادران اس چیز دا بہت زیادہ شوق رکھدے نیں اور ماشاءاللہ کہ ایہناں نال ساڈی بہار اے، ایہناں نال ہی رونقاں نیں، ایہناں دی وجہ تے اسی آں۔ تے جو ایہہ پروگرام کردے نیں، فنکشن ہوندے نیں، دیکھی دے نیں، اسی باہر ہونے آں، ایہناں دے لائیو پروگرام دیکھی دے نیں۔ کیوں جی؟ بڑا مزہ آندا اے اور بہت اچھا فنکشن کردے نیں اور کافی مطلب جت کے وی آئے نیں۔ تے سانوں ایہناں دی ودھ کیہڑی خوشی ہو سکدی اے؟ باقی جناب پیغام ایہہ اے کہ جو مطلب ایہہ کر رہے نیں، بہت اچھا کر رہے نیں۔ باقی کمیونٹی جتنی پاکستانی باہر دے ملکاں چ دیکھدی، بڑے خوش ہوندے نیں۔ جی جی۔ باقی ساڈی طرفوں ایہناں نوں جناب گڈ پوائنٹ اے کہ اسے طرح اس نوں جاری رکھن تے ساڈا حوصلہ افزائی ایہدے نال ہی اے کہ اس نوں جاری رکھن۔ تے بہت مہربانی۔ بڑی خوشی دی گل اے نا بھین جی، حوصلہ تسی دیندے رہے تے گیم جیہڑی اے، جی جی، ساڈے ضلع دے وچ بہت زیادہ اتے جائے گی۔ بے شک۔